نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، سبحان اللہ، بے شک او لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر اس تے ڈٹ گئے انہاں تے رحمت دے فرشتے اتردے نے۔ سلسلہ جاری ہے کہ بندہ مسلمان نے کیڑے کیڑے کام کرنے نے جنہاں دی برکت دے نال اللہ کریم نے اپنے فضل اور رحمت دے نال اس بندے تے رحمت دے فرشتے اتارنے نے جڑے اس دی مدد بھی کرن گے اور حفاظت بھی کرن گے۔ آج ایک کم ذکر کرنا ہے، اس تو پہلے تمہید کہ انسان نو سوچنا چاہیے کہ اللہ کریم نے چھوٹے چھوٹے عملاں تے کتنا وڈا وڈا ثواب عطا کیتا ہے، اور کرم بلائے کرم اس ذات دا اے بھی ہے انسان تے کہ ملکوتی مخلوق، نوری مخلوق، نورانی مخلوق یعنی فرشتے، ناسوتی مخلوق یعنی جڑے اسی لوگ گناہاں دے اندر ملوث ہو جانے ہاں انہاں دی خدمت تے مامور کر دیتے نے۔ اصل وچ اللہ کریم دی اے شان غفاری اور ستاری ہے۔ اللہ کریم چاہتا ہے کہ بندے نیک عمل کر کے جنت دے اندر داخل ہو کے جنت دیاں نعمتاں تو لطف اندوز ہو منا۔ اسے واسطے اللہ کریم اور اس دے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام نے لا تعداد بے حساب بے پایاں ثواب دے مختلف طریقے سانو سکھائے اور بتائے نے، لیکن اسی مفت دی جنت نو چھڈ کے جہنم دی اگ دے قیمتی سودے نال اپنیاں توانائیاں اور پیسے خرچ کر رہے ہیں اور اپنا جسم جہنم دے سپرد کر رہے ہیں۔ صرف ایک غفلت دا نتیجہ ہے۔ سانو اج پتہ چلے نا کہ فلاں جگہ تے بندہ فلاں چیز مفت دے رہا ہے، اسی فوراً پہنچ جانے ہاں۔ اگر اے سانو پتہ چل جائے کہ فلاں جگہ تے جان تو بعد اسی پیسہ خرچنا ہے تو او پیسہ ساڈا نفع مند نہیں رہنا بلکہ بربادی دا سبب بن جانا ہے، اسی بعض دفعہ شیطان دے ہیلے مکران دے اندر آ کے اتھے پیسہ خرچ کر بیٹھنے ہاں۔ مثال دے طور تے جڑے ساڈے رسم و رواج نے معاشرے دے، شادی بیاہ دے یا فوتیدگی جڑے معاملات ہوندے نے فوتگیاں تے، اسی لوگ صرف رسم و رواج رکھن واسطے اتنا پیسہ بہا دینے ہاں کہ ساری زندگی سانو ویسے نیکی دے کماں وچ خرچ کرن دی توفیق بڑی گھٹ ہوندی ہے۔ صرف اسی کی کہنے ہاں جی برادری وچ نک رہ جے، معاشرے چ ساڈی عزت ود جے،
جبکہ انسان نو اے سمجھ فی الحال نہیں آ رہی موجودہ دور دے نو کہ اصل عزت اسلام وچ ہے۔ اسلام نے جو سانو دسنا ہے اس دے مطابق عمل کران گے تے عزت ہے۔ اسلام دے مخالف چلیاں سانو عزت نہیں لبنی، کیونکہ حضرت سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ آپ پہلے اسلام یہ قبول نہیں کیتا سی۔ جس وقت اسلام قبول کیتا، اسلام دی برکت دے نال انہوں نے او عزتاں ملیاں کہ حضرت امام سحیلی فرماندے سن اندرسی رحمت اللہ تعالی علیہ کہ حضرت سیدنا سراقہ بن مالک او پینڈو اور دیہاتی شخص سن جنہوں نے پیشاب کرن دا بھی طریقہ نہیں آمدا سی، لیکن اسلام نے جنہوں نے اتنی عزتاں عطا کیتیاں نے کہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے برے اپنے دربار خلافت دے اندر جس وقت کیسر و کسرا نو زیر کیتا تے کسرا دے جڑے کنگن آئے سن نبی کریم علیہ السلام دی بشارت دے مطابق حضرت سیدنا سراقہ نو پہنائے گئے سن۔ حالانکہ سونے دا جو بھی سلسلہ انگوٹھی ہوئے کنگن ہوئے مرد نو پہننا جائز نہیں، لیکن نبی کریم علیہ السلام نے مختار کل اون دی بنیاد تے نبی کریم علیہ السلام نو اللہ نے اختیار عطا کیتا وے، اس دی بنیاد تے آپ نے اپنے ایک امتی حضرت سیدنا سراقہ نو فرمایا سی اے سراقہ میں تیرے ہتھاں تے کسرا دے کنگن سونے دے ویکھ رہا ہاں، لیکن یہ برحال صرف انہاں نال خاص سی کہ انہاں نو پہنن دی اجازت سی، اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہاں نو کنگن پہنائے سن۔ دسن دا مقصد ہے کہ عزت اسلام دے اندر ہے، عزت اسلام دے اندر ہے۔ جس وقت حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بیت المقدس نو فتح کرن گے تے آپ دے جسم تے جڑا لباس سی اس نو پیوند لگے ہوئے سی، تے صحابہ کرام نے عرض کیتی تسی امیر المؤمنین ہو، ساڈے خلیفہ ہو، تسی حضرت سیدنا ابو عبیدہ بن جراح دا بڑا قیمتی اور بہترین لباس ہے، انہاں دا قد تے تہاڈا قد اور ساری جسامت ملدی جلدی ہے، تسی او پہن لو۔ تے آپ فرمایا نہیں میں او نہیں پہننا، میں جڑیاں کپڑیاں نال آیا ہوا ہاں، جڑے میرے لباس تے پیوند لگے ہوئے نے میں یہی پہن کے جانا وے۔ اور نال ہی آپ نے ایک تاریخی جملہ کیا، اِنَّا كُنَّا أَذَلَّ قَوْمٍ، اسی ذلیل لوگ سی۔ اگے آپ نے کی کیا، اعزنا اللہ بالاسلام، اللہ کریم نے سانو اسلام دے ذریعے عزت دیتی ہے۔ فمہما نطلب العزت بغیر ما اعزنا اللہ بہی اذلنا اللہ، اسیں جو سانو اللہ نے جس چیز دے ذریعے عزت عطا کیتی ہے اس تو علاوہ راستہ تلاش کرن دی کوشش کریں گے تے اللہ سانو ذلیل و رسوا کر دے گا۔ مطلب کی ہے کہ اسی اسلام نو چھڈ کے کسی اور رستے دی طرف چلیں گے، صرف اسلام دا زبان تو نہ لیندے رہاں گے جی اسی بھی اسلام نو مننے اسی بھی اسلام نو مننے ہاں، لیکن اپنے جسم تے اپنے بیوی بچیاں تے اپنے خاندان تے اپنے معاشرے تے اگر اس اسلامی تعلیمات دا نفاذ نہیں کریں گے تو اس وقت اسی ذلیل و رسوا ہوندے رہاں گے۔ بہرحال کہ حضرت سیدنا ماکل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ انہاں اعمال وچوں جڑے عمل ہے مختصر نے، رحمت دے فرشتے بھی اترن گے اور اللہ کریم اپنی نظر کرم میں فرمائدہ او ایک عمل ذکر کر دینے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، من قال حین یصبح ثلاث مرات اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، جس بندے نے صبح کیتی تے صبح دے وقت انہیں 3 واری پڑھیا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، پھر اس دی بعد کی کیتا وقرا 3 آیات من آخر سورۃ الحشر، پھر سورہ حشر دیاں آخری 3 آیتاں پڑھیاں، وکل اللہ بہ 70 ملکا، اللہ کریم 70 فرشتے اس تے اوپر نگران مقرر کر دے دا، او کرن گے کی یصلون علیہ، اس بندے واسطے دعا کر دے رہن گے، حتی یمسیا، حتیٰ کہ بندے نے شام کر لینی ہے۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَإِن مَاتَ فِي ذَلِكَ الْيَوْمِ مَاتَ شَهِيدًا، اگر او بندہ اسے دن فوت ہو گیا جس دن انہیں صبح او 3 آیتاں پڑھیاں سن سورہ حشر دیاں، او بندہ شہادت دا رتبہ پائے گا۔ اور اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَمَنْ قَالَهَا حِينَ يُمْسِي،
کان بتلک المنزلۃ، اور جس بندے نے اے کلمات شام دے وقت کے 3 واری اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم پڑھیا، اس کے بعد 3 واری اس نے 3 آیتاں جڑیاں 1 واری سورہ حشر دیاں پڑھیاں، اللہ کریم اس تے بھی 70 فرشتے مقرر کر دے گا، اور او فرشتے دے واسطے رحمت دی دعا بھی کرن گے، اور اس دے نال نال اگر وہ بندہ اس رات نو فوت ہو جاندہ تے شہادت دا رتبہ پائے گا۔ اور وہ 3 آیتاں سورہ حشر دیاں کیڑیاں نے؟ هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ صدق اللہ العظیم۔ اے آیتاں جس بندے صبح پڑھ لینیاں نے وہ فرشتیاں دی رحمت علی دعا حاصل کر لے گا، اسے دن فوت ہوئے گا شہادت دا رتبہ پائے گا، اور اگر رات نو پڑھ دے تو پھر بھی اس نو اے ہی انعام ملن گے اور رب دی رحمت بھی اترے گی۔ لیکن مسئلہ اج کل اے وے اسی مسلمان بقایا ساریاں کتاباں کھولنی، اگر نہیں کھول دے تو قرآن پاک نہیں کھول دے۔ اج بھی ساڈے گھراں دے شلفاں دے اوپر جڑے قرآن پاک پے نے، اگر کوئی بندہ فوراً جا کے اٹھا کے دیکھے انہاں تے گرد و غبار ہوئے گا، کدی یہ بھی توفیق نہیں ہوئی گی انہاں نو صاف کر لیے چے جائے کہ انہاں نو کھول کے کسے پڑھیا ہوئے۔ اج معاشرے دا حال یہ ہو گیا ہے، اور جس وقت اسی ایسے سسٹم تے آمنا ہے تو پھر اسی ذلیل ہو جانا میں۔ اج بھی اگر اسی عروج چاہنے ہیں تو قرآن نال سانو لو لگانی پوے گی، قرآن نال محبت کرنی پائے گی۔ اللہ کریم سانو قرآنی تعلیمات تے عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔